جملے پیا پڑھنا لوگ آدھے سب تو اوکھی لاش عباس دی جائز کوئی آدھا اکبر دی جائز میں طالب علم معافی مانگ کے آدھا سب تو وزنی لاش علی اصغر دی لاش آئی کیوں جو جدا اکبر دی لاش دے آیا ہے سینہ ڈٹھا ہے برچی لگ دی نہیں ڈٹھی وہ جدا عباس دی لاش دے آیا ہے کپی ہوئے بازو چاہے کپی دے نہیں ڈٹھے او کلمہ گو مسلمانوں اصغر و مظلوم حسین دے ہتھا دیا پیو تیر آندھائی ڈٹھے وعد لگ دائی ڈٹھے وعد رو کیا دا کیفا یتلذذ سبی او لوگو یاد رکھنا میں نے اصغر نوئے میں موت آئی ہے جوے مچھلی نو موت آدھی ہے اجرکم اللہ اللہ تیڑیاں آوازاں تے رحم کرے میں نو معاف کرائے کسے مچھلی نو مردہ ڈٹا ہوئے تو سا ڈٹا ہو سی مچھلی دیا ترائے حالتہ ہو دیا جدا پانی تو باہر آوائے دیئے وقت پہلی طاقت نال زمین تو بلند ہو دیئے وقت زمین تے آ دیئے اس علاقے دے شرفا جدا مچھلی دیئے طاقت موقوائیں دیئے وقت مچھلی کدا سجے ڈھڑویں دیئے وقت کھبے لڑویں دیئے جدا یہ طاقتی موقوائیں دیئے وقت چھوٹا جیا منہ کھلے دیئے وقت بند کرے دیئے غریب کربلا میڈا مظلومہ میں اکھانا علی ڈٹھائے جدا میں نے بچڑے نو تیر لگائے پہلے میں نے ہتھا تو بولا نہود اجرکم اللہ اللہ تینے آسو قبول کرے گناہ کبیرہ دی معافی مانگ لوے غریب آدھے جدا تیر لگائے پہلے بولا نہود جدا یہ طاقت موک گئی ہے ود کدا سجے لڑدا ود کھبے لڑدا ہولے ہولے آدھا بابا ہولتا دین بچ ویسیا غریب کربلا دا میں بھی راضی ہاں میں بھی اما زہرا اجرکم اللہ ازادارو ایک جملہ اور پڑھنا تو ہڈی محبت میں کہ کوئی ایڈی قیمتی لاش آئی جنہوں لائے کہ حسین تلوار نال قبر بنائی اپنے ایمان نال دسو سونا اکبریا رسول دی شکل لہا حسین اکبر دفنایا کوئی نہ عباس باب علی دی شکل لا دفنایا کوئی نہ تے تو پوچھنا دفنائے دا کیوں پیا امام جاندہ لہور دی دیر گھوڑے بھاج ونجرے بیڈا اکبر جوانے سم برداشت کر ویسی او میڈا غازی برداشت کر ویسی تائیو بزرگ پردے آندیانا خیام دے اولے ہائے وہ پیوس لردہ کیتی بیٹھئی کبار تیارے والا پتر معصوم دے ہائے وہ سمر دی جاگو بیٹھا نال حجوان دے ٹھارے تو تمہیں جدا قبر بنے دیا پانی سٹے دیا پر کربلا حسین ایڈا غریبا پانی کوئی نہ تائیو علماء بزرگ پردیوں دیانوات پتر صغیر دے ہائے وہ سمر دی جاگو بیٹھا نال حجوان دے ٹھارے جدا پتر دی لاش رکھ بیٹھے اور حتا دے ریت پائیے رنے تے روکیا دے کہ میرے تو پاوا وہ تڑے بدل نازک تھے اے ریت مثال انگارے اس علاقے دے شریفوں بھاوے جیڑا صابرہ حسین کانڈ کی دیئے رنے تے وقت پتر معصوم دا ہائے وہ کانڈ کر کے سٹی پتر دے موتے
ایام دے ہولے ہائے وہ پیو اصغر دا کیتی بیٹھائی کبار تیارے والا پتر معصوم دے ہائے وہ سمار دی جاگو بیٹھا نال ہنجوا دے ٹھارے جڑا پوری کائنات دے پانی دا مالکا جدی ماں زہرا نو مٹی آگ مارے جملی آئی او گرم ریت چائی بیٹھے روکیا دے کے میں ریت پاوا وہ تڑے بدن نازک دے اے ریت مثال ہمارے والا پتر معصوم دو اللہ لعنت اللہ علی القوم الظالمین